تے ہیومن رائٹ کمیشن آف پاکستان دا کونسل ممبر ہاں۔ میں جھوک ٹی وی کو دی دوجی سالگرہ تے بہت مبارکباد دیونا چاہنا۔ یہ جھوک ٹی وی سرائیکی وسیب دا نمائندہ ہے۔ یہ سرائیکی وسیب دے واسطے اتو دے مظلوم لوگاں واسطے، مظلوم عورتاں واسطے، مزدوراں دی آواز ہے تے انہاں دے جتنے مسئلے ہیں یہ جھوک ٹی وی نے نہ صرف اٹھایا ہے ان کو، نہ مظلوم لوگاں دی آواز کو اٹھایا بھی ہے تے نال نال اندر تے حل بھی کرنا بھی ہے۔ تے ونس اگین جھوک ٹی وی تے ان دی پوری ٹیم کو میں بہت مبارکباد دینا تے میں کو امید ہے کہ انشاءاللہ جیویں ہونے مظلوم لوگاں نال کھڑوتے ہیں، سرائیکی دی آواز ہے، سرائیکی زبان دی شناخت ہے تے ایویں اگو والے سالاں تے صدیاں تے ایویں کام جاری رکھے سن۔ شکریہ۔